बीच नीचे था। ददे सूरत तरबत द माकबल सूरत उल हुमजा सरा पदा से तरीका दे छिपहाग सूरत की जजर और तखवीफी उखरवी जिक्र वो मुखालिफिन द पारा नो पदे सूरत की तखवीफी दुनियवी जिक्र दे दहागुई द पारा तखवीफ वेले की यरावना और डारावल नो पसूरत उल हुमजा के तखवीफ उखरवियो पसूरत उल फील की तखवीफ दुनियावी रे दावद अदी सूरत दादा छिपदी सूरत की तखवीफ दुनियावी दे दहा छाद पारा छहवीद इख्तदार और द हकूमत पसबब द हक ना इनकार कई और मुखालफत ये कई यानी दुनियावी इक्तदार और द हकूमत पर बलबोते बांधे द हक खिलाफ कई अल्लाह जल्ल जलालहु द अस्माए हुस्नाओ नयो नुम रब जिक्र कड़े दे और चलोर सिफात फेलिया द अल्लाह जिक्र दी पदी सूरत की खुलासा दी सूरत मुख्तसरन दादा छिप अवल आयत के दहातियानो वालो द आजाब आजमत जिक्र कई च नाशना लुई आजाब यह हुई लवर कड़े हो पद्वयम नंबर आयत के दहागुई द चालुनो औ द मकर औ द फरीबुनो बर्बादी जिक्र दा और दरियम सलोरम पेंजम नंबर आयत के दहागुई द आजाब तफसील जिक्र दे चिदहातियानो वालो ता अल्लाह सरंग आजाब वर कड़े हो सूरत उल फील के चिकम वाकये तरफ त इशारा दा मुफसिरीन तफसील सर लेकले दा यो गवर्नर हो द यमन उसी दुन के हो द यमन गवर्नर हो नुमे वो अब्राहा बिन अस्सबाह अबू यकसूम अशरम बांधे हो मशहूर हो अशरम बे वर्तजक अवे चिपयो झगड़ा के दहागम मख पोजा औखल द्रे वाड़ अश्ली दिल्यू नुबिया दहागे वजन प अशरम मशहूर वो अब्राहा नुमी वो ईसाई वो दहाबशो बादशाह द खुशालवलो द पारा चागा हम ईसाई वो द ईसाई बादशाह खुशालवलो द पारा पसनाई यमन के दयवा लो या दंग बंगला जोड़ अकड़ा हागा दु इबादत खानवा आगे तब अलकलीस वे अलकलीस पदेवज और तवे छगा दुमरा दंगवा चिचाब और तद लान दे न कतल नो द सर न बैठो पे गुरजेदा अब्या अब्रहा ऐलान को चिंदा द पार बसो हज तबैतुल्ला शरीफ लेनेजी और बसवोस बदे यमन लराजई औदा लो या इबादत खाना और कनीसा मंग जोड़ा कड़े दा बस हज पजे बखलक दल तराजी बहरहाल द देर वक्त पोरे द ऐलान और द तमन्ना द पूरा नशवा यो रिवायत के राजी चियो आरबी द डेर गुस्से द वज न लाड़ो द द्वीप दी कनीसा द ईसायानो पदे इबादत खाना की अवदस्मात है होकर चौगोरा दाद काबे द बेतुल्ला शरीफ पर मुकाबला की द जोड़ कड़े रे और खलक द हज न मना कई नोवरा गए पदे कलीसा के वर्ता अवदस्मात है होकर बल रिवायत के राजी चिना द अरब उस ताजेरान दे वतन लतलू नहागुई द दे कनीसा पखवाकी ओर बलकड़े द पखली द पारा मुसाफिर खलक से शे पखई नहावा रागला आगा ओर ये दे बंगले तवर सवलो औदा बंगला उस वजेदा न अब्राहल अडेरा सख्त गुस्सावर अगला ओ कसम ओ खड़ो चिजब द मुसलमानो द अल्लाह कोर यानि बैतुल्ला शरीफ बजौराना उम द दे पर मुकाबला की
دهاغ غصا یا خود ده و جنوه چی مسلمانانو پکی او دسمات کرده و یا دا زیس و زوله و یا دا غصا دا ده و جنوه چی وسم مسلمانان او خلق بیت الله لزی و زما ده دی کنیسی تا یمن تا ایسو کم حج لن رازی نو قسم او خورو چی زبا دا بیت الله و رانهم نو زان سر حاتیان او دیر لوی لخکر روان کو چکل د مزدلفه او د مینا مینز کی وادی محصر تا ورسید نو هغه ځای کی دوی پڑاو واچو اوږده قصه دا تاسو باوریدلی چې بیا دوی د عربو د عبد المطلب او داسې د نور خلقو خانو باندې چاپا واچول وی نیول بیا عبد المطلب ورغه دوی وی چې دے بکی دے شی دے بیت اللہ منجاور دے دے بیت اللہ متولی دے دے بوئی چی دے بیت اللہ طرف ترا نشی چی کلا تا پوستے اوکا چی تا سنگ را غلائی نو آغا ور تاوئی چی زما او خان تا سنی ولی ابراہا ور تاوئی چی دیر دا افسوس خبر دا زستاسو دا دین مرکز بیت اللہ ورا نولی ترا غلائیم تا دا حقی پا بارا کی خبر نکی او دا او خان و غم کی نو عبد المطلب ورته وی چې د وخان او مالک زیم او د بیت الله رب او مالک بل سوک دے زه د خپل وخان او غم کوم او د بیت الله چې کم سړی کم ذات مالک ته هغه بداغي ته پوستانه کوي نو عبد المطلب له خپل وخان ورکړل او وادی محصر نه دی روان شو په دې اراده باندې چې سوک عرب د مقابله کولو والا نشته نو د ځای بوران نو چکل دے بیت اللہ تا نزدیکی دو ور روان شد دا محصر وادی نا نوی کتل دا سمندر طرف نا زیڑ اوشن مارغان خطاطیف او بالسان مارغان راغ لل پختو کی چکم مفسرینو چی داغوی کم وزا قطع ذکر کردی دا چی دارنگی روغو دارنگی روغو نو آغی نا دا معلومی گی چی پختو کی آغو تا تدکره ویلی کی دیش خدای خبر چی هر جبه کی ورته سوک سو آئی خو بہرحال عام پختو کی آگے تا تتکرہ کی ویلیش آگوی راغ لے او دا ہری مارغے پا خلکی او پا پانجو کی یو یو کانے ہو او پا دے لخکر باندے راغ لل او دے مارغانو با حقا یو یو کانے اچھولو او حقو کانو کی اللہ دا سی تاثیر پیدا کر چی پا چا باندې به ولګېده نو برنه به هغه کاڼی ور باندې روان شخکته به تی ووته او څومره خلک چې وو نو هغه ټول هلاک شول بدنونه یې زرې زرې شول او بدبویي ته تله اکثرو مفسرینو لیکي روایاتو کې راغلی دي چې پیغمبر علیه الصلات وسلام د پیدایش نه دا واقعه 500 ورځې مخکې وشوه پیغمبر علیہ الصلات والسلام پیدائش تلا 500 ورځې پاتې وی چې دغه کار وشو او دې ته ارحاس ویلې شي ارحاس هغه خرق عادت کار ته ویلې شي چې د پاره د پیغمبر صلی الله علیه وسلم د هغه د نبوت نه مخ کې ښکار شي نو الله جل جلاله په دې کې هغه واقعې ته اشاره کړی ده الم تر کیف فعل ربک باصحاب الفیل ترا دا لفظ رویت دسترگو دا پار رازی خوریت علمی تا هم شامل دے او یا بعضی مفسرین ویلی دی چه کنایتن رویت علمی تا مراد دے بہرحال خطاب نبی صلی اللہ علیہ وسلم تا پا اعتبار دا رویت دا علمی سر دے زکر چه پیغمبر علیہ السلام دا واقعہ پا خپلو سترگو نو علی دلے خو البت تا علم ورتاو زکا چه نزدی وقت دا کار شوی و ند خاصو او دا عامو پا جب باندی دا واقعات گویاو و هر چا بوی نو دا خبر دا سی مشهور شوی و لکه چه لی دلے ایوی نو پیغمبر علیہ السلام و سلام تا خطاب دے پا اعتبار دا رویت علمی سرا او نور و قریشو تا پا اعتبار دا رویت بسری دے زکر چه اگوی دا واقعہ پا سترگو لی دلے وا نو ابن کثیر رحمت اللہ علیہ فرمائی لی دی چی دا اللہ دا کور حفاظت چی اللہ او فرمائی دا اصحاب فیل نا دا قریشو دا
غوروالی او د درجه د وجه نه نو بلکې دا د دې د پاره و چې پیغمبر علی صلوات و سلام الله دې زی کې مبعوث کو او دا زید هغه د دین او د رسالت مرکز و د دې وجه نه الله جل جلاله حفاظت فرمایلو. کیف فعل ربک دې کې اشاره د دلیلونو ته په کمال قدرت او علم د الله سره. باصحاب الفیل فیل اسم جنس ته یو ہاتھی تہم فیل ویلیشی اور ڈیر ہاتھیان و تہم فیل ویلیشی اس میں جنس معنی و مقصد ہم دگئی. اختلاف دے پروایاتوں کی چی دا یو ہاتھی ہو یا ڈیر ہاتھیان ہو بہرحال نو فیل چی اس میں جنس چی ٹولو تا شامل دے. علم یجعل دے جملہ کی پدے دویم آیت کی تفصیل دا فعل دے چی اللہ سرنگ فعلو کا غوی سر ایسو اکڑل. علم یجعل کے استفہام دا تقریر او دا تاکید دا پارا دے. قیدہم نا داغوی مکر او داغوی چال مراد دے چک عیسایانو ابراہا او داغل اخکر چکم چال و تدبیری کڑے او دا کعبے شریفے دورانولو او دا مکی والا او خلقو دا زلیلولو دا پارا چا غوی کم ہاتیان او لخکر راوستے او راجمع کڑے وی نو قیدہم نا دہاغوی تدبیر دغ تدبیر او چال مراد دے فی تزلیل پا مانا دا ابتال سر دے چالا دہاغوی حقا چال او دہاغوی تدبیر باطل کا. وارسل علیہم طیرن ابابیل ارسال لفظ دلالت کئی پا دیروالی باندے چھو دیر مرغانی پیرا اسکی ہو زکے ارسل اسی غرا وڑے دا علیہم کی دلالت تے پدے خبرہ چھ دا عذاب دا برا طرف نراغلے ہو او بلا اشارہ پدے کی دارا چھ دا عذاب پا دوی باندی محیط و دا ٹول ابراہاو لخکر و حاتیان راگیر کڑی و پمینز کی طیرن کی نکیرہ دا تنوین دا تنکیر دے دیکھ اشارہ دا چھ ناشنا قسم مارغانو اندارنگی پدے نکارت کی چھ نکیرہ راوڑے دے طیرن پدے کی دا ہم معنی پراتا دا چیاغا دیر زیاتو ابابیل فراویلی دی چی دے مفرد دو استعمال ندے مفردی نشتا ابابیلی ودا سے جمع دا چی دے مفرد لفظ نشتا خو باز ویلی دی چی نا مفردی یا خو ابالتون دے ابالتون یہ مفرد دے او جمع ابابیل دے او باز ویلی دی چی نا ابولون دے او چا ویلی دی چی ابیلون یہ مفرد دے خو بہرحال ویلی کی گی جماعات تا دیر و مرغانو تا انہیں پر لپس یو بل پسی چروانی جماعات دیتا ابابیل ہوئی پختانو خو ابابیل مرغیو تا ہوئی خو قرآن کی ابابیل نہ مراد دے دیر زیاد ڈلے ڈلے منگتا سو چوتا سیل ہوئی یار دا مرغا دا چنچنو سیل را گئے دیتا ابابیل ہوئی. بحجارتن دینا دے کے ہم تنوین دے دا تنکیر دا پارا پا دے کے ہم کسرت او ناشناوالی تا اشارہ دا چیارا آغا کانی دیر زیاتو او ناشنا کانیو سجیل آغا کانی تا ویلیشی چی آغا دا سے خاور نجوڑی چی آغا پا وور کے پخشوی وور کے پخشوی خاور نچی کم کانی جوڑی آغی تا ویلیکی گی سجیل یا پا معنی دا کتاب دے دا سجل نواتلے دے آغا کتاب تے مراد دے چھ پا کم کی دو دوی دا عذاب لیکلے ہو. کعصفن عصف حغو پانو تویلیشی چھ آغا چاروی خوری یا بوسو تویلیشی معقول حغی گایا تویلی کیگی چھ آغا چاروی خوڑلی دو خوڑلو نا پس گایا دا سیڈی را زرے زریوی. نو اللہ جل جلالہ فرمائی علم ترا آیات نگوری پیغمبر علیہ الصلات والسلام تا رویت علمی پہ اعتبار اور نورتا رویت بصری پہ اعتبار چپستر گو باندے واقع علی دلیوا علم ترا آیات نگورے کیف فعلا چسنگا کارو کو رب کا ربستا بے اصحاب الفیل دہاتیانو ولو سرام. اللہ فرمائی علم ترا آیات نگورے کیف فعلا سرنگا کارو کو ناشنا لو عجیب کارو کو کیف فعلا سرنگ کارو کو رب کا ربستا بے اصحاب الفیل دہاتیانو ولو سرام ناشنا کارو کو سرنگا علم یجعل
آیا وی نگر زولو قیدهم چلول ده غوی فی تظلیل بیکارا آگوی چی سمرا چلول جوڑ کڑے ہو ناشنا ہاتیانی راوستی اللوی لخ کرے راوستے ہو ارادہ خویڑے را غٹاوا اللہ فرمائی علم یجعل آیا وی نگر زولو قیدهم چلول ده غوی فی تظلیل بیکارا ٹول چلولے والا گڑ وڑ کا سے اکڑل تفصیل ادارے و ارسلا علیہم اور آوے لگل علیہم پہاگوی باندے طیرن ناشرنا مرغان ابابیل ڈلے ڈلے ناشنا مرغان رولے گل ڈلے ڈلے سیلو نو سے کول ترمیہم وشتلی ہاگوی لرام ابرہاو دا گوی لخ کرے وشتو بے حجارتن پکانو سرا من سجیلن چے پخکڑی شیو پور کے اگر مارغان راغلل یو یو کانے پنجو کیو او یو کانے پا مخوکا کینی ولیو نا اللہ فرمائی ترمیہم وشتلیہ غویل رام بے حجارتن پکانو سرا من سجیلن پخکڑ شو دور نام نفجا لهم اوی گرزول اغوی کعصفن پشاند بوسو ماکولن خوڑلو شو نو داسی ویشتل داسی زرے زرے تل شول آغا کفار عیسایان دا اللہ دا کور دشمنان چی چا دا اللہ کور دا دین مرکز دا ورانولو ارادہ کڑے وا اللہ فرمائی فجا لهم نو اوی گرزول هغوی کعصفن پشانت د بوسو ماکولن خوڑلو شو.